اپنے پوائنٹ دی طرف میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ چوٹ لگ گئی ہے سیدنا خالد بن ولید نو میدان مقتل تو آئے نے نا میرے خالد بن ولید لوگوں زخمی نے تے میرے پیغمبر دے کول آ گئے نے اللہ دے نبی جی چوٹ لگ گئی ہے زخم ہو گئے نے میرے پیغمبر نے زخم دی اپنا لعاب لگایا ہے تے اللہ نے شفاواں دے چھڑیاں نے ایک ہے میرا نبی لوگو جنہ تے لعاب دے اندر بھی اللہ نے شفاواں رکھ چھڑیاں نے تے کہن والا کیویں کہندا ہے ترجمانی کرن والا ترجمانی کردا ہے اے لب لگیا پیڑاں مکیاں نے میرے پیغمبر دی ذات پاک لب لگیا پیڑاں مکیاں نے گئیاں جڑ ہڈیاں ٹوٹیاں نے بکھا مکیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں اللہ اللہ اوندی جتی اتوں میں پگوارا میرے پیغمبر دی عظمت میرے پیغمبر دا شان میرے پیغمبر دا مقام ایویں بہتان درازیاں نہ لگایا کرو ایویں لوگوں فتوے نہ لگایا کرو کہ جی اہل حدیث اللہ دے نبی نو نہیں مندے اہل حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت وقار اور شان بیان نہیں جے کر دے رب کعبہ دی قسم لوگو میرا پیغام ہے لوگو جڑا میرے پیغمبر دی عزت نہیں کرتا جڑا میرے پیغمبر دا مقام بیان نہیں کرتا جڑا میرے پیغمبر دی عظمت نو نہیں مانتا او پرلے درجے دا بندہ لعنتی ہے او بندہ جہنمی ہے او بندہ مرتد ہے جڑا میرے پیغمبر دے شان نو نہیں جے ماندا ایک ہے اہل حدیثاں دا موقف ایک ہے اہل حدیثاں دا پیغام لوگو گل سمجھاؤنا اللہ دی قسم میرے پیغمبر دے شان پاک کی شان ہے اللہ تعالیٰ دے قرآن نے میرے پیغمبر دی عظمت اور شان کو بیان فرمایا ہے ایک اللہ دے انوکھے انداز دے نال اللہ دے قرآن نے میرے پیغمبر دے مقام کو بیان فرمایا کہ تے رب العالمین فرماتے نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نعرے نہیں لانے پہیے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک میرے پیغمبر دی عظمت نو اللہ کا قرآن انوکھی انداز دنال بیان کر رہا ہے ایک اور مقام میں اللہ دے قرآن دا فرمایا یا ایوہ النبی یا ایوہ النبی ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ اللہ دا قرآن لوگوں میرے پیغمبر دے مقام نو بیان کردا ہے اس طرح کہہ جاواں دنیا دے لوگوں میرے پیغمبر اس کائنات تے آئے کی شانہ لے کے آئے کی مقام لے کے آئے کی عزتاں لے کے آئے میرے پیغمبر عالم ارواح دے اندر بھی آلہ میرے پیغمبر کائنات دے آئے ساری انسانیت تو آلہ لوگوں میرے پیغمبر آئے آدم دی نابت لے کے آئے ایک اللہ تاڑے زندے وچو کٹ جاوا ویرا کہ وغابی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو بڑے بھائی دی طرح تسلیم کر دینے جاؤ جاؤ میں پیغام دینا چاہنا دنیا دے لوگوں اے جڑا تاڑا اے جڑا تاڑا چوک ہے بار چوک فنا والا چوک دی اندر نہر دے اس بدبخت نو کھڑا کر دیتا جائے اور گولیاں مار کے اس بدبخت نو جہنم دا ایندھن بنا دیتا جائے جڑا بندہ میرے پیغمبر نو بڑے بھائی طرح تسلیم کردا ہے جڑا بندہ میرے پیغمبر نو بڑے بھرا طرح مندا ہے جاؤ تانوں اجازت ہے اپنے چوک دے اندر اس بندے نو گولیاں دے نال لوگوں جہنم واصل کر دو نا نا میرے تے پیغمبر دی ذات